باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ بڑے ہی خوش قسمت لوگ اللہ دے پیارے محبوب دے ذکر پاک دی محفل دے وی تشریف لائے کے آئے ہو۔ اللہ تمام حاضرین دی حاضری اپنی بارگاہ وچ قبول تے منظور فرماوے۔ جنہ دوستاں نے اے انتظام کیتا ہے، اہتمام کیتا ہے، اللہ رب العزت انہاں دے دین، ایمان، رزق، مال، اولاد دے وچ برکتاں عطا فرماوے۔ ذوق نال، شوق نال، محبت دے نال دل دیاں گہرائیاں چوں حضور علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود و سلام پڑھو۔ الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم علیہ۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا حبیب اللہ، والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ربنا وبعث فیہم رسولا او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وعزت ربی عن ذلک الکوكب۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسول النبی الکریم الامین۔ دو جہاں فدا تیرے نام پر، دو جہاں فدا تیرے نام پر، ہے سکون فضا تیرا نام بھی، تیری ذات پر ہوں درود بھی، تیری ذات پر ہوں سلام بھی۔ رونق جہاں آپ ہیں اور دو جہاں کی جان آپ ہیں، حشر کا نہیں ہے کوئی غم جب کہ درمیان آپ ہیں۔ جلوے تیرے عام ہو گئے، دو جہاں غلام ہو گئے، جلوے تیرے عام ہو گئے،
دو جہاں غلام ہو گئے، دو جہاں غلام ہو گئے، عرش فرش لوح قلم سارے تیرے نام ہو گئے، دو جہاں غلام ہو گئے، مقتدی ہیں سارے انبیاء، مقتدی ہیں سارے انبیاء، میرے مصطفیٰ امام ہو گئے، جلوے تیرے عام ہو گئے، جلوے تیرے عام ہو گئے، دو جہاں غلام ہو گئے، عرش فرش لوح قلم سارے تیرے نام ہو گئے، جلوے تیرے عام ہو گئے۔ مالک دی حمد و ثنا تو بعد اس دے پیارے حبیب دلاں دے طبیب حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کش پناہ دے اندر کروڑ ہا درود و سلام دے تحفے پیش کرن تو بعد اے اج دی پاکیزہ محفل ذکر رسول دی محفل، اللہ رب العزت دے پیارے محبوب دے میلاد پاک دی محفل ہے۔ الحمدللہ اساں سنی حضور دا میلاد بھی منن والے ہیں تے نبی دا معراج بھی منن والے ہیں۔ میلاد ہے نبی کریم دا اما آمنہ دی گود چاونا، پوری دنیا نو رنگ لاونا، بہاراں لائے کے آونا، تے معراج ہے میرے نبی دا تے پستیاں تو بلندیاں تے جاونا۔ سمجھاون دی کوشش کرے ساں کہ اللہ نے کئی ہزارہ مخلوقہ پیدا فرمائی، او مالک بھی ہے تے خالق بھی ہے، او رزق دیوان والا ہے، جتھے بھی کوئی ہووے میرے مالک دا رزق اس بندے تک جاندار جتنیاں چیزاں ساریاں کولوں میرے مالک دا دتو یا رزق پہنچ دا اور پہنچ دا راسی۔ اللہ رب العزت نے نباتات، جمادات، حیوانات، ذی روح چیزاں پیدا فرمائی۔ نباتات دے وچ درخت سبزہ ہے، انہاں دی نشو نما ہر بندہ ویدہ رہے ویندہ ہے، لیکن انہاں دے جان کوئی نہیں، روح کوئی نہیں۔ درختان دے وچوں اللہ تبارک و تعالیٰ نے زیادہ شان اس درخت نو عطا فرمایا ہے جیڑا سدرۃ المنتہا دے ہوتے، جبرائیل علیہ السلام دا آشیانہ ہے، جبرائیل علیہ السلام دا ٹھکانہ ہے سدرۃ المنتہا۔ سدرہ بیر نو سدیں دیں، منتہا انتہا، اس تو اگاں کسے دی مجال بھی نہیں،
او ایک حد دے فرشتے بھی اتھے ون کے روک ویندن او منتہائے انتہائے او درخت شان والا نباتات دے وچ اور ایک اور درخت ہے جس دے نال بی بی مریم عیسیٰ علیہ السلام دی والدہ محترمہ ون کے ٹیک لائی او خشک ایک مڈھا کھجی دا اللہ اس دوتے کھجی نو سرسبز کیتا ادوتے گوشے لگے پینڈ پکی تلے اللہ ایک چشمہ جاری کیتا اور اللہ فرمایا فَقُلِي وَشْرَبِي وَقَرِّي عَيْنًا اے مریم کھجور پکی ہوئی ہے اے دی جڑ ہلا تازہ کھجوراں کھا تلے چشمہ جاری ہے اے دا پانی پی جیڑا تینوں پتر دیتا سے اس نو پیار کرتے چوم اے روح القدس او کھجور دا درخت بھی بڑی شان والا ایک ہے ستون اوئی کھجی دا ایک تھمبا ہا جیڑا مسجد نبوی دے وچ ہا جس دے نال میرے نبی کریم پشت مبارک لا کے تے خطبہ ارشاد کریں دے او کھجور دے تھمبے کل جلے جدائی ہوئی تے میرے نبی کریم ممبر تے تشریف لائے کے آئے مولانا روم صاحب فرماندن کہ اس تھمبے نے رومنا شروع کیتا اس دے رومن دی آواز اور کسے نہیں سنی میرے نبی سنی اور میرے نبی کریم فرمایا کہ اے تھمبا اگر تو چاہویں تے تینوں میں جنت چلوا دے جنتی تیرا پھل کھا اگر تو چاہویں تے دنیا چلوا دے دنیا لے تیرا پھل کھا اس عرض کی تھی حضور اینج نہیں کیا چاہتا ہے عرض کی تھی سہیں جتھے تو اڑے قدم مبارک لگی ہوئے تلے ایک گڑا کھود کے نا میں نے وچ دفن چکر آؤتے اپنے قدم میرے اتے چ رکھو بس میں چپ کر ویسی اس ستون دا بھی بڑا شان نباتات دے وچوں ایک ہی نے جمعدات سڑیں دن ساکت چیز نو منجمد جائیں دے کوئی حرکت نہ ہوئے جائیں دے جان نہ ہوئے اوہی تو اس دا کرم جی میں چاہے یونس علیہ السلام مچھلی دے پیٹ ہی گئے تھے اس پانی دیتا ہے جو مچھلی پہنچی تھے آپ نے اللہ دا ذکر سنیا عرض کی تھی مالک اتنی گہرائیاں چھ تیرا ذکر کون پیا کریں فرمایا یونس جڑیاں کنکریاں پہین نہ پتھر دیاں او بھی میں رب دا ذکر کریں دیاں پہ اس نو ذاکران دی کمی کوئی نہیں کوئی چیز نہیں جڑی اس دا ذکر نہ کریں دی پہ اس جمعدات دے وچوں اللہ رب العزت نے زیادہ شان دیتا ہے عرش معلّہ عرش معلّہ ہر چیز دے اتے بنا ہے بڑا شان والا ہے میرے مالک دا عرش فرشتیاں دے وچوں فرشتیاں چی بھی روح ہے فرشتیاں دے وچ اللہ نے 4 مقرب فرشتے بنائے انہاں 4 دے وچوں اللہ نے سرداری دیتی ہے روح الامین جبرائیل علیہ السلام فرشتے جو سردار جبرائیل علیہ السلام ہو انسان دے سر تے اللہ نے رکھیا ہے اشرف ہومن دا تاج جیڑا کلمہ گوئی نے نہ جائے پڑھیا لا الہ الا اللہ
محمد الرسول اللہ، ان کیوں نہ کہا ایک ہی صف میں کھڑے ہو گئے، محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز، کلمہ پڑھنا لیا دا ٹکانا ہی کوئی، دنیا تے عیش کرے سن جگہ وکھری وکھری ہو سی، لیکن مرن تو بعد ٹکانا کفن بھی انہوں ہی ملنا تے اس نو ہی۔ اگر کوئی مسلمان غریب محنت مزدوری کرنا لا پڑھ دو وے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، علماء بیان کر دیں کہ اللہ دی بارگاہ او مشرک بے ایمان ہندو کافر بادشاہ دے کولو او بندہ افضل اللہ دی بارگاہ، جیڑا بھامیں چوک کے جتیاں ہی بائے کے گھٹیندا ہے نا تے کلمہ اس میرے نبی دا پڑھے او جتیاں گڈھڑ والا بندہ بھی اللہ دی بارگاہ دے وچ امریکہ دے صدر کولو اس اللہ دی بارگاہ چو افضل ہے، کیونکہ او مومن ہے اور اس رب نو منے ہے، او مشرک نہیں، اس نبی نو منے ہے، نبی دی رسالت نو منے ہے، نبی دی شریعت نو منے ہے، نبی دی عظمت نو منے ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قول تے فعل نو منے ہے، او اللہ دی بارگاہ دے وچ کافر بادشاہ کولوں کئی درجے بہتر، سمجھ آندی پی؟ مومنہ دی امت قسموں نے، مومنہ دے وچ کچھ ہوندے متقی، متقی انہوں سڑیں دے جیڑا ڈر ڈر تے پیر رکھے، نیک لوگ بیٹھی ہو، متقی دیئے پہچان ہے کہ وہ دنیا تے رائے کے کوئی قدم بھی اللہ رسول دی رضا دے خلاف رکھ دا نہیں رکھ۔ میرے نبی دی بارگاہ چل کیتا گیا یا رسول اللہ متقی کہنو سڑیں، میرے حضور فرمایا کدی کنڈیاں نے رات سفر کیتا ہی جی آج جتھے کنڈے پہ ان سفر کیتا ہے، فرمایا پیر کی میں رکھ دیو، عرض کی یا رسول اللہ پہلے جا وینے ہیں پیچھے پیر رکھ دے، فرمایا اسے نو متقی یاد ہے، یہ میں سفر کریں دے کنڈے آلے رات احتیاط کرنا پمدائی، انہیں دنیا دی زندگی گزریں دے احتیاط کر جو جیڑا کم کریں دا پیاں کیا ادھے اللہ رسول ناراض تا نہیں ہوندہ، اگر ناراض ہوندہ ہے تے وہ کام تے جے راضی ہوندہ ہے تے وہ کام کر اے متقی، متقی پرہیزگار، انہاں دے جو ہوندے نے اللہ دے ولی متقیاں دے وچ، او ہوندے نے اللہ دے دوست، کہیں دے دوست ہوندے اللہ دے دوست، جڑے بندے آدھے نا جنہاں دے اختیار کچھ نہیں ہوندہ، او فضول گلہ گلہ، دنیا دے حکمران دا کوئی بیلی ہوئے او دے خلاف آواز اٹھاؤ شام تو پہلے پتہ لگ رہے تو جڑا اللہ دا دوست ہو، اللہ دا جڑا دوست ہوئے تے جائے زندگی دی اسیش و آرام چھوڑ کے تے اس مالک دا ذکر کی تو ہوئے او دیوست ہمیں شکر کرے نہ دیوست، کیا او دے اختیار کچھ نہیں، میں ادھر توجہ کرو، ولیاں دے اٹھتے ہوندہ ہے غوث، کون ہوندہ ہے؟ حضور غوث پاک محبوب سبحانی قطب ربانی شیخ عبدالقادر جیلانی گیلانی بغداد والی سرکار یارویں آلہ او فرمائی دے میرے جے ہزارہ غوثوں میں تے جتھو صحابی دی سواری گزر ونی جس گھوڑے تے نبی دا صحابی سوار ہوئے اس گھوڑے تے سنبان دی دھوڑ نال بھی مقابلہ نہیں کر سکتا، اتنا شان ہے نبی دے اصحابی دا،
غوث تے ہوندن کتب تے کتباں تے ہوندن ابدال تے ابدالاں تے ہوندن کلندر تے کلندراں دے اتے ہوندن تبا تابعین تے اتے ہوندن تابی تے تابی دے اتے ہوندا صحابی تے صحابیاں دے اتے ہے انبیاء دا رتبہ پیغمبر بھی آئین رسول بھی آئین تے نبی بھی آئین میں ادھر توجہ کرو جے کر نہیں دل بندہ تو بس چکرے نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری محفل میلاد مصطفیٰ رسولاں دے وچوں او شان والے جڑے صاحب کتاب جنہاں دے تے کتاباں نازل سارے رسولاں دی امامت اللہ نے ساڈے نبی نو عطا فرمایا ساریاں کتاباں دا مقصد اللہ نے قرآن بنا چھوڑا جتنے اگلے شریعت لائے کے آئے دین لائے کے آئے اکمل تے مکمل دین اللہ ساڈے نبی نو عطا فرمایا گل دی سمجھ آندی بھی سارے نبیاں دا سردار بڑھا کے مکہ جو بھیجیا تے اللہ نے وقت بلایا لا مکانہ تے میں گزارش کیتی ہے کہ نباتات دے وچوں شان والا درخت سدرۃ المنتہا ہے فرشتے آئی چوں سرداری ہے روح الامین جمادات دے وچوں اللہ نے عرش نو شان زیادہ عطا فرمایا اللہ نے ساڑھے نبی نو بلا کے لا مکانہ تے عرش تے اتے بمائے نالین دے قدم رکھوایا جمادات ہی تلے رہ گئے نباتات بھی تلے رہ گئے فرشتیاں دے سردار بھی تلے رہ گئے زمین و آسمان بھی جس نبی دے میلاد پا کے چایا بیٹھا ہے اللہ نے اتنا شان دیتا ہے کہ عظمت والا عرش او تلے ہے میرے نبی دی نالین اس عرش دیوی نہ رکھیا محمد قربان جاواں سانو سارے ناواں جو سانو سارے ناواں جو سرکار دا نا سونا سانو سارے ناواں جو سرکار دا نا سونا اتے ساریاں شہراں چوں سونے دا گراں سونا سانو ساریاں ناواں چوں سرکار دا نا سونا اتے ساریاں شہراں چوں سرکار دا گراں سونا معاشر دی حرارت وچ سرکار نے آنا ہے سرکار نے آنا ساڑے سر اتے کر دے سی کملی دیو چھاسو قربان جاؤں اس نبی دی آمد اللہ فرمایا سچ لائے کے آیا سچ لائے کے آمن اللہ میرا نبی مسلمانوں جنہ تصدیق کی تھی او صدیق بن گئے میرے نبی دا صدیق بھی سونا عمر بھی سونا
عثمان بھی سونا علی سونا میرے نبی دے غلام بھی سونے میرے نبی دی آل بھی بے مثال غلام بھی بے مثال میرے نبی دا شہر مکہ ہی بے مثال میرے نبی دا شہر مدینہ ہی بے مثال صدقے تے قربان جاواں میرا نبی آیا آمنہ دی گودے جایا حضرت عبد المطلب دے پتر دے گھر آیا پوترا آون بھی بے مثال اگر مولوی حضور دی آمد دے ویکھن چاہ پتہ لگ ویسی مولوی کی میں آیا میرا نبی کی میں آیا مولوی آوے ماں پلیتے جا پلیتے آپ پلیتے مولوی دی ماں دی سپورٹ کرن والی دائی بھی پلیتے میرا نبی آیا ماں بھی پاکے آپ بھی پاکے دائی بھی پاکے قدم لگے مکے چوتے کنل بھی پاکے میرے نبی دے قدم لگے اللہ روئے زمین مسجد بنایا قربان جاواں تے صدقے جاواں نبی دی عظمت تو مسلمانہ گناہگار ٹرے زمین اللہ دی بارگاہ چار کرے مالک اجازت دے میں آ تیرا منکر ودائے نو میں نگل چھوڑا مسلمانہ میرا نبی آوے میرا نبی آوے اللہ دی قسم میرے نبی دے غلام آیا بیٹھا ہے عرض کرنے دا یا رسول اللہ تساں چن بھی نہ ترڑیں دے ہوئے تساں پتھرہ تو کلمہ ہی نہ پڑھیں دے ہوئے اچھا تساں درختانوں بھی اپنے کول نہ سڑیں دے ہوئے اللہ تو انہوں ایڈا حسن دیتا لوگ ویکھ کے کلمہ پڑھنے میرے نبی دی بارگاہ چ عبداللہ ابن سلام یہودیاں تک بڑا بڑا عالم ہے وہ آیا مناظرہ کریں جدہ میرے نبی دے سامنے آیا یا ودوہا دا مکھڑا جٹھا پڑیا کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ کلمہ پڑھیا میرے نبی فرمایا عبداللہ ابن سلام تو تا آیا ہوں مناظرہ کرن کان آتے پڑھ لیے کلمہ عرض کی تھی یا رسول اللہ تو جدہ توڑا چہرہ ڈٹھا موں میرے دماغ تے دل گواہی دیتی ہے عبداللہ جھوٹے بندے دا چہرہ انج نہیں ہوگا یہ سچا ہے میرے نبی دے غلام بولو چاہو اللہ دی قسمی میرے نبی دے غلام سچے نہیں کدیاں عقیدہ غلط نہ رکھیں کدیاں نہ سوچیں قبر بڑی اوکھی ہے نہ مولویاں نال ہونا ہے نہ ذاکرہ نال ہونا ہے نبی دے غلامہ نال پیار کر نبی دی آل نال محبت کرو نبی دیا بیویاں مومنہ دیا میرے نبی کریم دے غلام حضرت عبداللہ ابن مسعود واقعہ لکھانا لا پیر قطب علی شاہ صدیلیں شریف
اسرار معرفت نا دی کتاب ہے او دے لکھ دن کہ حضرت عبداللہ ابن مسعود سفر پہ کریں دن سفر کریں دیاں کچھ بندے کٹھے ہوں دے ڈٹھے اس پوچھے آئے بندے کے کٹھے نہ کہ جی یہ عیسائین تے آج انہاں دا آمنا ہے مولوی پادری اس آگ کے تقریر کرنی ہے سال پیچھو ہی تھے کہ جلسہ ہوندہ ہے سارے عیسائی کٹھے ہوندن تے انہاں نو ایک عیسائیاں دا پادری جڑا ہے نا وہ آ کے خطاب کریں دا ہے آپ فرمائے میرے دل لے چاہے عبداللہ آج تم ہی سن لا عیسائی آدھا کے آپ فرمائیں در میں جوان کے باہری ہوں تھوڑی دیر تو بعد مولوی صاحب آگے انہوں بڑا استقبال کیتا بہایا اس تقریر شروع کر دیتی گھنٹہ تقریر کی تھی مجمع ٹست مسنو کہیں اس نو داد تے مولوی نے چپ کراؤنی تو وڈا کام میں نے چپ کر کے بیٹھے رہو مولوی 10 منٹہ تو تگدہ ہی نہیں کر تو سبحان اللہ کی رکھے دبا میں 3 گھنٹے بلوا لے نہیں تو 15 منٹہ تو تے نہیں میں سکے جلو سے لٹھا بھئی یہ تا بلندے ہی نہیں گل کی ہو گئی یہ میرے منہ جو لفظ لائے لیں دیان تے میں نو داد دیں دیان تے آج بلندے ہی نہیں وہ تجربہ ہو ویندہ مولویاں نو آسانو تجربہ ہو ویندہ ڈاکٹرانو تجربہ ہو ویندہ مریض ویک کے دسین چاہے مرضے تے اگلے جڑے حکیم آن وہ دسین دیان ہون آلے تا ٹیسٹ لیک چھوڑے دیں اگلے جڑے آن وہ دسین دیان تے مولوی جڑے اسا جڑے مولوی سانو تجربہ ہو ویندہ اسا تو اڑے چہرے ویکھ لینے کہ مجبوری اچ بیٹھا ہے یا خوشی اچ بیٹھا ہے یا کی بیٹھا ہے سانو ہی پتہ لگدا اس بھی سوچیا بھئی آج گل کے میں قدن دے انہاں نو تقریر آواز سناویں لگا تے آج بلندے ہی نہیں او دے ذہن ہی خیال آیا آج معلوم ہوندا ہے اس مجمع کوئی محمدی بیٹھا ہے وہ آدھا محمدی آج اتھے بیٹھا ہے کھڑو بن حضرت عبداللہ ابن مسعود فرمائیں دیں جدوں سکتے نا کھڑو بن میں اس لئے سوچیا میں ہیکاں تے اے تہن دیر سارے انہا میں نے چھوڑنا کوئی نہیں میں بیٹھا رہی ہوں اس وقت آکیا میں بیٹھا رہی ہوں تریویری اس آکیا محمدی آتے نو تیرے نبی دی قسم دینا حضرت عبداللہ ابن مسعود فرمانے جداؤں اس آکیا میں تنو نبی دی قسم دینا میں آکیا عبداللہ اٹھی وانیوں یہ مر سہیں سیتا نبی دے ناتے تمر نبی دے ناتے تمر غازی علم دین مجھے لے آکے انہیں رکھے ہیں نا جیلے تے قید اعظم محمد علی جناح وکیل بن کے آئے تے اسا کیا کہ علم دین ایک ویری آنکھ چمنی مارے میں جانا عدالت جانے ضمانت جانے تے علم دین آتا ہے محمد علی جناح دس مارا ہی نبی دا دشمن تے آنکھاں مارے کوئی نہیں انہاں کے دی ماں نو گلو ماں دی ماں نو ویسی علم دین دی ماں قدمہ تے ہاتھ رکھے اسے ہاتھ رکھ کے ماں دی احترام تے ادب کی تو ماں متھا چوم کے آکھیا پتر ایک ویری آکھیا آچا گھر جرونا کوئی نہیں ہاتھ بن کے آدھا ماں پترانو رتبے ملن تے ماں دے دل خوش ہوں دل کے کوئی نہ جنے بچڑا بڑے خوش ہوں دل جنے اماں جیڑی دیوار دا میں اس لانتی نو مارے آئی میں نو ہر رات نبی دا دیدار ہوں گئے قربان جاواں وانج رکھیوں نے میاں علی دی جیلے میں اس روڈ تو گزریاں تلا گنگ در گئے اسے تو بورڈ لگا کھلوتا ہے غازی علم دین جیلے اس کوٹھی اچھ رکھ دیتا انہیں جتھے موت سزا لیں رکھ دیا نال کوٹھی اچھ دعا یہاں او بھی عمر دعا ہائی پہ موت سزا میاں علی بیماری آگئی نال علی آکھیا علم دین اسے کہ جی بندے مردے پہن کوئی دوائی دسیں اسے کہتے میں کوئی حکیم اسے کیا داست جانے تو میں سارے انو راز فاش کریں نا اسے کیا راز فاش کریں نا کیا لکائی کھلوتا ہے اسے کیا میں نو پتہ ہی میں داست چھوڑے سا ہوں اسے کیا دسے سے اسے کیا دسے سائیو میں بھی موت سزا تے کوٹھڑی ہے چکلہ اے بھی موت سزا تے کوٹھڑی ہے کلا میں تراتی کلا ہونا تیرے نال ساری رات گلنا کون کرے
علم دین آکھے تن جو اتنا پتہ لگ گیا نا تو دس کہیں نہیں کہ کرا ہو سکیا جڑے مریض انہوں نے آگ چاہ جڑے گھڑے چمائے پانی پینا او دے چپین دے ونجل شفا مل دی ویسی اکنے شفا مل دی ویسی حضرت عبداللہ ابن مسعود کھڑے ہو گئے آپ جلے کھڑے ہوئے عیسائی بننے پادری اٹھ کے آ نیڑے نہیں ہوئے کیوں جنہیں میں سوال کرنے وہ آگے ہو سکے میں سوال کرنے میرے نبی دے غلام کیوں فرمایا کیونکہ سچ ہمیشہ سچی ہونا میرے نبی دے غلام فرمایا عیسائیہ کر جڑا سوال کرنے تینوں جواب دے اس کا پہلا سوال ہے تیرے نبی فرمایا جنتی جنت جو ویسے جنتی کھاسے نہیں صحیح تے پیسے نہیں بھی صحیح تے انہوں نے حاجت نہ ہو سی ایک ہی میں ہو سکتا بندہ کھاوے پیوے صحیح تے حاجت نہ ہو آپ فرمایا سنو عیسائیہ میرا او مالک ہے جڑا بچے نو ماں دے پیٹ چ 9 مہینے رکھ دائی غذا بھی دیندہ ہے حاجت بھی ہون دیندہ نہیں جیڑا 9 مہینے ماں دے شکم میں حاجت نہیں ہون دیندہ او جنت جی او تک میرا دعا سوال دا او تک دعا کیا ہو سکے نارا پیوان دیئے نہیں 4 جنت کتنی ہے نارا 4 شرابن تورا دی ماکی دی پانی دی تے دودھ خالص دی تے جتوں نکل دیاں پین مرکز ہکوئے ہکے جات پہ نکل دیاں یہ شاہ ہکے جات نکلے وہ ساری ہکو جائی ہون دیئے اے دودھ دی خالص ہے پانی بھی خالص ہے شرابن تورا بھی ماکی بھی خالص پہلے دساں جتوں نکل دیاں پین نارا 4 نارا جیڑا مرکز ہے اتھے لکھے ہویا ہے محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا نام لکھے ہویا ہے میم اے میم دال 4 لفظ تے 4 نارا تا تسانے دنیا کی نبی دا صدقہ کھانے آئے جنت بھی نبی دا صدقہ ملنائی اس کا کیا گال سن میری 4 نارا اللہ بندے نو ایک سیر دیتا ہے سیر دے بھئی دماغ سیر دے بھئی دماغ اسے دماغ جو پانی آوے اچھا منہ جو نکلے ہور شاہ ناکی جو نکلے ہور شاہ اکھیں جو آوے کنائیں جو ونجے ہکو سر ہکو دماغ ہکو بندہ 4 رستے مختلف اللہ ایک کر سکتا ہے تے اللہ وہ 4 نارائیں ہکے جاتوں ہون عیسائی ہو گیا لاجواب جلے لاجواب ہویا اس لئے حضرت عبداللہ بن مسعود آکیا عیسائی ہون میری سن تینو تیرے نبی دی قسم دینا اپنی انجیل چوے کے 10 ہون جنت دے بوئے نو چابی کیڑی لگنی ہے ہو سکے پوچھن دے پوچھلا قوم تو پوچھیا انہاں کہ آج سچی دس ہیں آج کوڑ نہ ماریں دیا آج کوڑ آج سچی دس ہیں ہو سکے وجہ سچی پوچھنا ہے آتے نو دس سانجنے دس ہو سکے ہون جڑی جنت دے بوئے نو چابی لگنی ہے اوے لا الہ الا اللہ محمد رسول اللہ فرمایا وقت پتہ یہ کوڑ کیوں مرے نہ لیندہ کیوں لوں داتا میں نہ دن نہ مہینے دے نہ سال تے مکنی اے آمنہ گل حشر نو تیرے لال تے مکنی نہ دن نہ مہینے تے
باں جس نے پھڑائی ہے سرکار دو عالم نو او کہندا پھر سب نو لجپال تے مکڑی کنڈ کرنا تو پنجانو منہ پھیر نہ پنجا تو جنت تے جہنم دی گل آل تے مکڑی عیسائی نے ہاتھ ودایا اس کے بعد دے چاہ آپ نے ہاتھ پھت کے فرمایا پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ میرا نبی بھی سچا میرے نبی دے غلام بھی اکو غلام بھی ساڑھا تا کیدہ ساڑھا نبی سننا ہے آتن نسا صدیق اکبر دا کیدہ پر تاریخ خلفاء لکھنا علامہ جلال الدین سیوطی ترائے وسیطانی صدیق اکبر دیا آخری ٹائم پہ سیدنا صدیق اکبر دیا کتنی وسیطان ترائے آخری وسیعت دسان کے جدہ جنازہ تیار ہو ونجے جنازہ پڑھ کے میری چار پائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے روضے دے سامنے رکھ دیا ہے سیدنا صدیق اکبر رکھ کے تے ہاتھ بن کے عرض کریا سونا غلام حاضر اجازت ملے تا اندر چرکھے آئے نہ ملے تا جنت بقیہ چرکھے آئے 2 سال بعد لکھیا 3 مہینے کئی دیاڑے بعد لکھیا 2 سال 2 مہینے کئی دیاڑے صدیق دی سیدنا صدیق اکبر دی خلافت دا دورے خلافت دا دورے بعد لکھیا 3 سال کئی مہینے تے کئی دیاڑے جو بھی ہے جتنا بھی ہے سال 2 تو گل زیادہ ہے تو معلوم ہویا صدیق اکبر دا کیدہ جدہ میری چار پائی رسول اللہ دے روضے دے سامنے رکھ سن تے عرض کرے سن نبی سندہ بھی ہے جواب دیندہ بھی ہے سندہ بھی ہے جواب دیندہ بھی صدقے ونجا نبی دے غلام دی عظمت ایک سچا گیا کتنے نو کلمہ پڑھا کیا کتنے نو کلمہ پڑھا کیا کیونکہ امتی میرے نبی دا غلام ہوئی آمد میرے نبی دی حضرت عبد المطلب فرمائی دیں جو کعبہ یہ جھکتے میں آکیا کوئی زلزلہ پیا بہت ڈھرین جا اتنے چھات پہ لگے جلے بہت ڈھٹے رہے بہت جو آواز آئی مکہ آلے ہوں آخر زمان نبی آگی آخر زمان نبی آگی میرے نبی دی والدہ فرمائیں دی میں جڑے کمرے دے وچ جاؤں او دے چھو بدل آگیا اس آکے میرے محمد نو چھپا لیا جی میں وقت ویکھاں تک کے ویکھاں سر سجدے چ رکھیا ہویا ہے ناف پوری دا ناڑا کٹی ہوئے دا ختنہ شدہ لوگ کیا دنی خدا دیر سیوک میں تندسا اللہ صرف انسان پیدا کریں دے انسان نو اگاں بندہ بنیں دی یہی تو میرے نبی دی شریعت بنیں دی ہاں انسان تو پیدا ہو گیا وہ دے کاننے چازان دیتی کہیں دی سننا تھے اور نبی ہی سننا تھے وہ دا ختنہ کرو کہیں دی سننا تھے عقیقہ کرو 7 دیا تو بعد کرو تے بامیں تو سا او دا چکرو او عمرے چا آپ چکرے او ہے کو دا بدلہ ہو او دے نیڑے دوکھ تکلیفاں نہیں آدھی 18 سال دی عمر ہوئے تو بات تو دی نکاح کرو نکاح کہیں دی سننا بولو جو تے جو نبی دی ذات میں چکا ڈیوے چاہتا باقی طرح دی کا شرن ہے اللہ انہیں تو نہیں ہر جاتے کہ اطیع اللہ واطیع الرسول اطیع اللہ واطیع الرسول اور میری تابعداری کرو تو میرے رسول بھی تابعداری کرو
کیونکہ راہ دا راہ دکھاون والا ہی میرا رسول ہے قربان جاواں سر سجدے چ دعا امت واسطے دعا امت واسطے 16 دن گزرے یا 14 تے طیف تو آئیاں دائیاں حلیمہ آئی حلیمہ دی جڑی آئی پئی چادر اس تے ٹاکیاں لگی ہوئیاں غریب جداں آکے اپنی تے اپنی ساریاں تو پچھے تے بال لدوس کوئی نہ تے پد کر کے آئی رومن بہ گئی حضور دے دادا آگئے پوچھیا مائی نا کے وئی روندی کیوں ہے جنے سائیں دائیاں تے نالی مائے بڑا سفر کر کے آئیاں بہار دی موسم آئی کوئی بال مل ونجیا ملیا کوئی نہیں میرا نبی فرمایا میرا پوترا لینے ہی تو ہے یتیم لے لے رو نہیں حلیمہ حضور دے گھر گئی اگو نبی کریم دی ماں ملی آمنہ جی میں دائیا حلیمہ تیرا پوترے جنے جیا نا کیسوں میرے نبی دی ماں فرمایا نائے محمد کیا نائے سوں زمانے میں چمکا ہے نام محمد زمانے میں چمکا ہے نام محمد زمانے ہے نام محمد زمانے میں نہ پہنچے جبرائیل رمی بھی بلند اس قدر ہے مقام محمد نعرہ رسالت عظمت مصطفیٰ فقط دو حقائق پہ دنیا ہے قائم کیڑا یاد خدا اور احترام محمد یاد خدا اور احترام محمد زمانے میں چمکا ہے نام محمد حلیمہ جل نا سنیا نا جی قبلہ بھئی نا ہے محمد حلیمہ دی آمنہ یہ نا آتا ہے کہ دنیا میں تو آئی تھا یہ نا کوئی نہیں سنا میرے نبی دی ماں فرمایا حلیمہ میں نہیں رکھیا ہے دے دادے رکھیا ہے اچھا دادے کی میں رکھ لیں گے جنہیں دا دادا تواب پیا کریں دا کعبے دا روندہ پیا روندے اللہ دی بارگاہ چارج کی جو اس مالک ساڑیاں نسلہ گزر گئی ہیں تیرے کعبے دی خدمت تیرے کعبے دی تیرے گھر دی نوکری کریں لیا ساڑیاں نسلہ گزر گئی ہیں مالک مہربانی کر میرے پتر عبداللہ دے گھر خوشی ہے ہی میں انہوں عبداللہ دی نشانی دے میں صدقے بجا آتے پہ گئے عبدی آواز ہے عبد المطلب رو نہیں میں تیرے عبداللہ پتر پیا دینا دا نا رکھے محمد نا لبیوے نا کافر آدھے نا محمد تصدو تا تعریف تا ہو گئی باقی رائے کیشہ گئی واقعی رائے کیشہ گئی محمد سڈو ہی نہیں اللہ یاد باللہ انہا کیا مزمم چا سڈو جدہ انہا مزمم سڈے اللہ جبرائیل گلیا محبوب پریشان ہومن دی لوڑ کوئی نہیں تو تا محمد ہے میں صدقے تے میں صدقے تے قربان ونیا اپنے مالک دی عظمت تو قربان ونیا شان تو اپنے مالک دی تو قربان ونیا حلیمہ دیئے آمنہ بکھاتا صحیح پوتا جیدہ نا ایڈا سونا ہے وہ میں بھی کہا تھا صحیح جناب آمنہ حضور دی والدہ محترمہ لائے گئی حلیمہ نو تے حضور کپڑے سفید چھ لپیٹے پہ انہیں چہرے تو جو ہٹے ہے نا کپڑا
نور دیا شہاواں نکلی حلیمہ وے کیا دیا آمنہ ایڈا سونا سبحان اللہ میں بھی قدر دے بال چامن لگیاں ہوں میں تا ایو جیا سونا ڈٹھائی ایو جیا سونا میں آئی تائیں ڈٹھائی کوئی نہیں میں نو دے آمنہ دی دیوان تا تینو ضرور ہے یتیم آدھی نہیں میں نو ایک چامن دے آدھی چاک کے سینے نال لائے سینے چھڑ پائے گئی میں توے دیائی فدا ہو گئی ہوں میں دل جاتی کھنیاں ہوں کئی شائی نہ دے وے میں نو پتر ضرور دے آمنہ میں نو ضرور پتر دے میں نو ضرور پتر دے آپ فرمایا لائیوان حلیمہ تینو رنگ لگوئی سن تینو رنگ لگوئی سن لائیوان تاسانے رل خوشیاں یار مناو ساڑا کملی والا اللہ نے کرم کمایا ساڑا کملی والا رل خوشیاں یار مناو ساڑا کملی والا اج ہویاں چار چفیرے او دے کرم دیاں برساتاں ہو دا نوری چانن سب مک گئیاں کالیاں راتاں ہو دا نوری چانن سب مک گئیاں کالیاں راتاں تساں فرشیو فرش سجاؤ اللہ بھی عرش سجا رل خوشیاں یار مناو ساڑا کملی والا قربان جاؤں حلیمہ دی لائے کے باہر آئیاں گھر لے ڈاچی بھائی ابو بیٹھا پیچھو میں بیٹھی ہوں چاہ کے جولی پایا یا پایا تے ڈاچی لیٹ پہ یو سا کہ حلیمہ ڈاچی کمزور ہے میں کہ کمزور کائی نہیں میں نو معلوم ہوندہ ہے یہ نو میں چاہندہ ہے بڑیاں شانال ہے تے تیری کانڈس در ہو گئی ہے گال کا یہ نہیں پہ بندی ہے یو سا کہ دوات کے کرائیں ہو سا کہ اگو نہ باؤ پچھوں میں اگو بانیاں تے جولی مصطفیٰ نو بہینی آج مہارا آسا نہیں نہ پہندے آج مہارا محمد دے آتھج دین آدھی حضور دی گود چنیا مہارا رکھن دی دیر آئی بس ڈاچی جو اٹھی ہے نا تے چلیے میرا عقیدہ کہوے میرا ایمان تے عقیدہ ہی کہ جڑی میرے نبی دی ڈاچی چل دی پہ آئی نا وہ سلیمان دے تخت بھی تیز بجے وہ ہوا تے اڑ دا تے سلیمان علیہ السلام ادھتے ہوں دیا اے ڈاچی زمین تے پہ چل دی اتے نبیان دا امام سفر پہ کر سپیٹاں لگ گئیاں جڑیاں دائیاں چھوڑ کے وقت گئیاں حلیمہ انہاں دے کلوئی ہیں گزری ہے نا انہاں کیا رکے نا کدو لئی ڈاچی تو تا غریب جائیاں ہوں پیسے کدو لائے لیں وہ تا کہ ڈاچی ہوا میں ہوا آج میں سوار تبدیل کیتا ہے آج مہارا حلیمہ دے ہاتھ چ نہیں آج مہارا محمد دے ہاتھ چ انہاں کے ویکھن دے جدہ انہاں کے ویکھن دے تے ڈاچی رکی ہے تے میرے نبی دے جلوے دائیاں ڈٹھے مسلمانوں آمنہ دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے او دائیاں سب حیران ہو گئیاں
اونٹنی دی چال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے حسن بے مثال ویکھ کے او سونیاں دے مان ٹوٹ گئے سائیں دا جمال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے حسن بے مثال والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون فرمایا وہ ذات جو سچ لے کے آئی جنہ تصدیق کی تھی وہ صدیق بن گئے قیامت تئی صدیق جی سچا کوئی نہیں آ سکتا عمر جی عادل کوئی نہیں آ سکتا عثمان جی صاحب حیا کوئی نہیں آ سکتا علی جی دلیر کوئی نہیں آ سکتا میرے مرشد حسین جی قرآن دا کوئی کاری نہیں آ سکتا اللہ تعالیٰ میرے چند اقتصابات اپنی بارگاہ قبول کرے دو مشرے اس بعد